نوٹ کر کے لے جا رب دے رستے دی اندر خرچ کرن دا کنا اجر ہے رب دے رستے دی اندر خرچ کر دیا بخیلی نہ کریا کر اللہ اکبر اللہ نبی پاک نے فرمایا بندہ ایک کھجور دا دانا اللہ دے رستے دی اندر خرچ کر دے اللہ پاک انہوں انج کر کے ہتھیلی تے لے لیندے نے انہوں پڑھاندے رہندے نے پڑھاندے چڑھاندے آ جناب احد پہاڑ جنی او نیکی ہو جاندی ہے کل قیامت دا دن ہوئے گا بندہ اللہ دے دربار دے اندر جائے گا جدو بندے دے سامنے او دا نام اعمال کھولیا جائے گا بندہ ویکھے گا ایڈی وڈی نیکی پئی ہوئی ہے احد پہاڑ جنی نیکی پئی ہوئی ہے بندہ کہے گا اللہ تے نیکی میں کیتی کوئی نہیں فرمایا میرے بندے دنیا تے رہ کے تو ایڈی جی کھجور خرچ کیتی سی تے کوئی نہیں بندہ کہے گا اللہ او تے ایڈی جی سی تے اجر انہاں کہ تو آ گیا فرمایا میرے بندے دنیا تے رہ کے تو نیکی اپنی طاقت نال کیتی سی اساں اجر اپنی طاقت نال دے چھڑیا ہے